بچپن سیدہ زہرہ پاک دا تے محلے دے چنا شادی آگئی قریش دے خاندان اور تاما خدیجہ کو لا کے کہہ لگیاں فاطمہ دی صبح نا ساڑی بیٹی دی شادی تے فاطمہ نو نا نال لے کے ساڑے گھر آئیو شادی تے اے شادی دا کارڈ آوے تو انہوں پتہ ہے بچیاں نو چاہ بہتے ہوندے نے تے بڑیاں نو تھوڑے ہوندے نے شادی دا دینا ہے تو سیدہ ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دیا امی شادی تے نہیں جانا؟ فرمایا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن آؤ یہ دے پیچھے تاریخ ہے. وہ خدیجہ جنہوں ملیکۃ العرب کہندے سن, عرب دی ملکہ, کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے, اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھیے تے ایک کلی دی دولت سارے امیران تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی, تے شادی دی پہلی رات اما نے ساری دولت کٹھی کی تھی تے تیرے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی. سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے تھے, ایک طرف اما خدیجہ بیٹھیاں. فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ حضور میں نظر ہی نہیں سن آ رہے. تے قدمہ چ رکھیا. آج بیوی پتہ کہ 40 سال اپنے شوہر نہ گزار کے تے آخر تے آکے کندی ہے جدو دی آئیاں نا تیرے گھر سکون تے ویکھیا ہی نہیں, کھاتا ہی کچھ نہیں. یعنی 40 سال کھا کے تے جے آجے نا پیکیاں تو 2000 عید تے انہوں دوپٹے دے کونے نہ بان لے دیا تے مجالے کسے دی ہاتھ لا جائے. سال بعد بھی اولاد نو دس دیا ابا جی بہشتی نے پچھلے سال 2000 عید بھیجی سی. ابا جی دی یاد پر شوہر دا بھول گئی, شوہر دا بھول گئی. پر اس عورت دا کردار ویکھ جڑی سیدہ زہرہ دی ماں ہے, انہیں کی کیتا شادی دی پہلی رات ایڈا اونچا ڈھیر سونے دا لگا کے نا کون ہے دے والی دے سامنے ہاتھ جوڑ کے کہندیاں نے سب کچھ یار اے حوالے تیرے, جندڑی جان بھی تیری, میرا تے خن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری. ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی. واہ کملی والے تیری امیری تو صدقے جاواں, میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا, ساری دولت مکے دے قریباں چ بانڈ دیتی. اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونے میں کما دیا زندگی لگائی ہے, تو بڑھ دیا رات بھی نہیں لگائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. نوجوانوں آج بیٹی جوان بیٹی دے سامنے دولتہ بڑھیا گیا, گھر جو فقیری آ گئی. بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی جان اصل شادی تے نہیں جانا؟ اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی زیور بھی کوئی نہیں, چنگا سوٹ بھی کوئی نہیں, انہاں قریش دیاں شریکاں دیاں عورتاں نے میں نے مارنے نے. خدیجہ دی بیٹی آئی ہے, انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے, زیور بھی نہیں پہنے. فرمایا بیٹی ایسا نہیں جانا. اس ویلے بیٹی نے ماں دے گلے چپاواں پا کے جملہ بولے آؤ, انہیں نالے بیٹیاں دی قیامت تک لاج رکھ لئی. سیدہ کہن لگی امی جان آؤ شادی تے چلنے آؤ, اساں دنیا دا زیور کی کرنے. ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا.